ससी को गुरु बन लेने इश्क बोली बोलदा ससी शहजादी जमदे आसार इश्क दी छोली च पै जांदी है बोल पेश करी Thank you.
سسی دے نال عشق چلا رہا ہے پہلے مخاطب سسی نال پھر اتے نال پھر اتے دی عورت نال عشق مخاطب ہوتا ہے کی آنکھ تک نہ بول پیش کریا Fight!
پیش ہوتی ہے بول پیش کر رہی ہے کیویں ہوتی ہے
برادری ہوندی تیرا ساتھ مقدر سسی شہزادی آکھدی اے بابلا میں تیری برادری نال نال کچھ گل کرنا چاہنی ہاں رکھ دے کر لا سسی شہزادی ٹوپیاں دے وچ آن کے کھڑی ہو جاندی اے جیویں چن بدلی چوں باہر ہوندا اے آندی آکھدی اے دسو میرا ساتھ مقدر ٹوپی آکھدے نے ہور تے کوئی نہیں سسی شہزادی دسدی آؤ میں تہانوں دساں میرا ساتھ کتنی متعدد ناتا دا ہو گیا بول پیش کر رہی ہاں ترجمة
دسنے بول پیشاریا کی دسنے سوال لکھ نعرہ حیدری